تینوں وی کھڑا اے۔ وہ ڈانس خالی نہیں دیکھنا ہے، آپ لوگوں کو بھی دیکھنا ہے۔ اور سمجھ لے وی کرنا اے ہلکا جیہا۔ ہاں۔ عید دے ویہڑے کھادے ہجے تک۔ یہ کون سی جگہ ہے؟ ایہہ رولے والی جگہ وا۔ کیا مطلب ہے تمہارا؟ ایتھے 17 بھائیوال آ۔ آہ جدوں مہینہ مکدا، اک دوجے دا گریبان پھڑیا ہوندا۔ اسیں وچ فیصلہ وی نہیں کرا سکدے، ساڈے اپنے پورے پورے پیسے۔ صحیح بتاؤ نا، کون سی جگہ ہے؟ او پاگل دھیے بچیے، سندباد آ۔ ایہہ اوتھے دے کارٹون آ۔ ایہہ اوتھے دا بابا آ، منہ چ پانی لے کے ماردا۔ آہ سندباد دے بچیاں والا رکشہ وا۔ میں ان سے پوچھ رہی ہوں پھر سے۔ کی؟ یہ کون سی جگہ ہے؟ ایہہ اوہی جگہ اے جتھے ثریا پھڑی گئی سی۔ کی کہیا تسیں؟ یہ کون سی جگہ ہے؟ ایہہ اوہی جگہ وا جتھوں ایہدی بڈھی نے 20 مرلے جگہ لئی آ۔ اوہدی اپنی جگہ وی 5 مرلے ہو گئی آ۔ ایہہ کی ہویا؟ ایہہ جگہ جگہ دا حساب آ۔ جگہ جگہ تے منہ ماردی۔ 5 مرلے جگہ ہو گئی ہووے تاں رکشہ جوڑ کے کھڑا کر لیندی۔ مجھے کیوں لے کر آئے ہو؟ بس بس، جلدی جلدی کرو انکل، پتہ کی، ساڈا سفر بہت لما۔ اسیں بہتی دیر رکنا نہیں۔ اگلے سفر تے چلے۔ آہ چاچو مینوں لگدا میری جتی لکاؤن گے، مینوں پتہ۔ چاچو، مینوں پتہ تہاڈے ورگے جتی لکو کے دی ودر کھا جاندے ہوندے نیں۔ میں دینا لینا۔ وریامہ، وریامہ، میں لے کے آیا، کڈنیپ میں کیتا۔ تے فیر سویرے 5 وجے آئی جے لے آیا تے ہنے ای واپس کر دئیے۔ مجھے دیکھو، اس نے کڈنیپ کیا ہے۔ اوئے لوکاں دیاں دھیاں بھیناں کداں اغوا کردا، بے غیرت آدمی۔ ایداں، ایداں۔ بس ٹھیک آ۔ ایہہ میرے واسطے کردا وا، تسیں جتھے آؤنا سی، تسیں آ گئے او۔ اک آپس دی گل آ میڈم۔ تہاڈا کنا کو دل کردا سی، تسیں ایہدے کہن تے آ گئے او؟ وہ گن پوائنٹ پہ لے کے آیا ہے، اس کے کہنے پہ آ گئی ہوں۔ گن پوائنٹ تے؟ ہاں۔ گن کیہڑا وے؟ بلا وجہ کسے دے گن تے نہیں چڑھی دا ہوندا۔ ساڈا گن جانے سرگودھا کنے میل آ۔ گن لینی تے آ۔ ابو، اسیں سفر بہت لما، سانوں ہن تورن والی گل کرو۔ ایہنوں تور دے یار، مولوی لیا، 4 وجے چک لو۔ جیہڑی وی کوئی رسم کرنی آ نا، کر لو، فٹافٹ کرو۔ ددھ پلاؤن والیاں کڑیاں کتھے آ؟ نہیں۔ کوئی بات نہیں، بس دودھ کی رسم ہے رہتی۔ پتہ تینوں پتہ ایتھے عورتاں گھٹ ایڈا حرام دا تیسرے مہینے دا لاڑا۔ ایتھے بندے ای آ، فیڈراں چ لئی پھردے آ۔ ہاں جی، بندے۔ تیرے واسطے نصرت خان صاحب نے گایا، ایہنوں بند کر۔ دلے دے دکھ وکھرے۔ جی۔ اوئے، پھڑ کے لیاندا نوں، پہلے پچھ گچھ تے کر لو۔ میری بات سنو۔ ایہنے تینوں کداں پھڑیا کنجر نے؟ ایہدی تاں پھڑائی صحیح نہیں ہے۔ ایہہ تاں کھوتی دا بچہ بہت ماڑے طریقے نال پھڑدا، مینوں سارا پتہ اے۔ اپنے وارثاں نوں فون کر کڑیے، 1 کروڑ روپیہ دے جان۔ اوہنوں کہہ اپنے وارثاں نوں کہ سانوں بے وارثاں نے پھڑ لیا۔ 1 کروڑ روپیہ دین گے تے فیر توں جائیں گی۔ ہاں۔ یا 1 کروڑ روپیہ دئیں گی، یا دئیں گی کروڑ روپیہ۔ اوہدا نہیں جا سکدی۔ ایہہ ناچے ڈاکو۔ جی جی سر۔ کی گل کی اے؟ اپنے گھردیاں کول پیسے منگا، پتہ کی گل آ، بہت مانا برے حالات ہوئے پئے نیں۔ کروڑ کو روپیہ جے نہیں منگاؤنا نا، تاں مینوں کم سے کم نا توں 700 روپیہ منگوا دے۔ تسیں ایتھے بیٹھے رہو، میں گھروں چکر لا آؤں گا۔ میں بہت آوازار ہویا پیا، مانا مندے ٹنڈے تے چلن ڈیا۔ بہت پچھتاؤن ڈیا ایہدے نال کم شروع کر کے۔ آہ 14 اگست تے میں اگر اوہ باجیاں دا سیزن نہ نا لاؤندا تے میرے کول کچھ وی پیسے نہیں سی ہونے۔ ہن ایتھے رہنا توں۔ ہاں، میری بات سن لو، اگر میں نے یہاں رہنا ہے تو مجھے اے سی والا روم چاہیے۔ کیوں، اے سی والا کوئی سڑی آ توں؟ آپ ای تیرے چھالے پھر جانے آ۔ پر فٹ ابو تیری ہمدردی تے۔ اوہنے اے سی روم چ رہنا، اے سی روم چ رہے۔ ہاں۔ ایہنوں میرے روم چ سٹو۔ ہاں، صحیح ہے۔ اس کے روم میں اے سی ہوگا؟ ایہہ ایہدے چ آؤٹ ڈور جیہڑا نا، اوہ ایہدے کمرے چ رکھیا۔ توں ماڑیاں خالی بوتلاں تے شاپر پرے کر کے نا توڑ آئیے۔ تے بڑا پے جائیں اوتھے، کوئی گل۔ پاگل دے بچے، سٹور علیحدہ، کچھ کھانا پینا۔ لے کہندی اے سی روم چ، ایہدے روم چ پکھا لائیے، ایہنوں اگ پے جاندی اے۔ میری بات سنو، میرے لیے جلدی سے پیزا منگواؤ۔ ہاں۔ ہیں؟ پیزا منگواؤ، مجھے بھوک لگی ہے۔ اوہ کی ہوندا پیزا؟ اچھا چلو ایسا کرو، تم کے ایف سی منگوا دو۔ تسیں ایداں کرو، اپنے گھر چلے جاؤ واپس، تے ساڈا ہتھ تنگ وا، تہانوں نا اسیں 2 کو مہینے بعد پھڑاں گے۔ سانوں ایہدے کول کم کردے نوں ہو گیا، کنجر نے سانوں تلیا نان نہیں منگا کے دیندا۔ تینوں شوارمے پیزے چاہیدے۔ نالے جیہو جیہے ساڈے کول ایہدے ول ویکھ لے، ایہدے ول ویکھ لے، تیرا ویسے دل کھٹا ہو جانا پاؤ۔ تیرا کوئی شے کھان نوں دل نہیں کرنا، ایہدے ول دیکھ لے۔ تم ایسا کرو، جلدی سے میرے لیے ریڈ بل منگوا لو۔ دکاناں بند اے ایس ٹائم۔ بلیک بل حاضر اے۔ کلر چینج اے، کیفیت اوہی اے۔ بلیک بل، اوہ وی پیک دے بلیک بل۔ میری بات سنو، جو بھی ہے، مجھے یہاں سے جہاں بھی لے کے جانا ہے، میں نے بڑی گاڑی پہ جانا ہے۔ اوئے بشیر نوں کہہ ٹرین لے کے ایدھر دی لنگھے۔ نہیں۔ تسی آئے ہو نا یہاں۔ ایہنوں تسی ایداں کرو، سمن آباد والیاں لائناں نہیں، ڈیرا، اوتھے جیہڑا ڈیرا، اوتھے لے چلو۔ اوتھے وڈیاں گڈیاں لنگھدیاں رہندیاں۔ اوتھوں وی سانوں نہیں کسے نے آؤن دینا۔ اچھا، پتا تے پہلے ساڈا گڈیاں جتھے لنگھدیاں نیں نا، ہاں۔ پہلے ساڈا ڈیرا اوتھے ہوندا سیگا۔ اچھا۔ اوہ سپیڈ نال لوک لعنتاں پا کے جاندے سی، سمجھ نہیں سی آؤندی۔ فیر اسی اک جگہ تے بنایا سیگا، یار، لعنت دی سمجھ تاں آوے۔ ہور کجھ کھانا پینا ہووے۔ میری بات سنو۔ ایہنوں پیزے دا نہ کہیں۔ ہاں۔ ایہنوں یقین من گوہے والا پرونٹھا لا کے دے دیندے آ۔ ایہنوں پیزے دا نہ، نہیں۔ آہ موسم ہے بھلا؟ V8 منگواؤ، V8۔ V8 ہیگی آ ساڈے کول، ہیگی تناں ٹائراں والی آ۔ ہاں، جاں تناں بھیناں والی آ، جیہڑی چاہیدی دس دیو۔ اور میں V8 کہویں، اوہنے V8 لے آؤنی۔ V8 پہ جانا ہے میں نے۔ ایہہ V8 آؤندی کنے دی آ جی؟ 2 کروڑ کی۔ پتا نہیں جی مینوں کنے دی آؤندی آ، میں تے اک دو واری تھلے آیا اوہدے۔ سالیا، اوہدے تھلے آیا ہی بندے نوں 50,000 پے جاندا۔ میں تھلے آ کے پیا رہیا، مینوں کسے نے چکیا ہی نہیں۔ میں تے کہیا سی مینوں جیہڑے باہر کڈھن گے، نالے مینوں دُدھ سوڈا پلاؤن گے، نالے پیسے دین۔ میری بات سنو، میری بات سنو، ڈاکو بھائی، پتا کی گل اے؟ ہیں جی؟ کی؟ ڈاکو بھائی، بھائی اوئے۔ میرا نام سچ سہیب۔ سہیب نہیں، اسیب۔ او کسے دادڑ پھدڑ عورت دے بچیا۔ او بڑ گئے او بھین دے۔ سہیب، سہیب، تو الف تہانوں نہیں اینی البا او سہیب۔ کیہڑا اے؟ ایہہ کالے علم چ پڑھیا آ۔ تے ایہہ کیہڑا ہوندا؟ ایہنے پہلے وی ایداں دے سپیلنگ کیتے سی کوئی۔ ایہدا ابا گورنمنٹ سکول دے وچ چوکیدار سیگا۔ اچھا۔ اور فیر رات نوں استاد جیہڑے گھر ہی رہندے سی۔ اس کر کے۔ او بڑ گئے اوئے، ایڈی مسکین۔ بھائی اوئے۔ او جے آ تیری بھین آ کنجرا، گھر دا سامان بنا لا، چنگا رہیں گا۔ او ساڈے نین اچھے ملدے آ، اوہدی بوتھی دے۔ میری اوہنوں پتا ہی اے۔ بھائی اوئے۔ او بڑ گئے او بھین دے۔ مینوں بھکھ لگی بھائی اوئے۔ ایہنوں اک دو قسماں کھلا، گھنٹہ ٹور لنگھ جائے گا۔ اوئے، اوئے، جے آہ تیری بھین آ نا، تیرے موڈھیاں توں وزن لاہ دواں۔ مینوں کوئی چیز نہیں چاہیدی۔ میں ایہدے جوگا تاں کما ہی سکدا۔ تیری مہربانی، اپنی بھین میری جھولی چ پا دے۔ او میں ساری زندگی تیری عزت کراں گا۔ اپنی بھین میری جھولی چ پا دے۔ او جے توں نہیں پاؤنی تے نانا تسی پا لو۔ ایہدی جھولی چ نہ پایو۔ ہن میں پاؤندا چنگا لگدا آ۔ ایہنے جدوں جھولی چ پاؤنی آ نا۔ بھائی اوئے۔ او بھین دے بانو۔ او میرا ناں بھائی اوئے۔ بھائی اوئے۔ شکر کر سالیا، ایڈی سوہنی کڑی، ایڈی سوہنی کڑی تینوں بھین کہن ڈئی آ۔ او یار نہیں، میں نہیں میرا۔ تیریاں بھیناں اوہ وا، تینوں کوئی ڈردا بھین دی گال نہیں سی کڈھدا۔ او بھائی اوئے، تیری بھین تباہی اوئے۔ بھائی اوئے۔ ادھی رات کرواؤنی نوائی اوئے۔ بھائی اوئے، آ بچی رکشے چ بھائی اوئے۔ او کسے کھوتی دے او بچے۔ بھائی اوئے۔ اصل چ میں پچھے لے جائی اوئے۔ میں رہندا سی بھائی والے، اوہدی وجہ نال مینوں بھائی بھائی کہندے آ۔ اوتھے بھائی تینوں ٹکرے ہی بہت آ۔ بھائی اوئے۔ سن، دلوں سن ماما، جداں دی تیری بھین آ، دلوں سن۔ توں سن لے، توں وی مسلمان ہی ایں۔ بھائی اوئے۔ خوبصورت کیف، میرے کولوں نا وادھا گھاٹا نہ کرا لئیں۔ تیرا گٹ کڈھنا، تیرا گٹ کڈھنا، تیرا۔ ایدھر آ، گٹ کڈھ۔ تینوں بھائی اوئے کہن ڈئی آ، ایہدے واری ایہہ ہتھ بندا، ایہدے واری ایں بندا اے۔ بھائی اوئے۔ ایدھروں کچھی اچی کر۔ ایدھروں لاہ دے۔ رہن دے تھلے، رہن دے کچھی۔ ہن کنی کو دیر مسئلہ پتا کی آ؟ ہن واپڈا والے مر گئے، پتا نہیں۔ ایہنوں وچ رکھ لو، ایہنوں وچ رکھ لو، سینسر بورڈ آ، سینسر بورڈ۔ ایہہ پتا کی، اوہ بھین بھرا جپھیاں پاؤندے آ۔ کیویں؟ اوہ آپ سکی پھپھی چوں آیا وا۔ تسیں پاگل دے بچے، اللہ دے کماں چ نہیں بولی دا۔ او چاہے بچے درختاں نوں لا لے، آہ وی اسی ککر نالوں لایا۔ بھائی اوئے۔ او مر گئے او تیرے بھرا دی ماں دی۔ ذیشان صاحب، ایہنوں کہہ بندے دی دھی بن۔ بندے دی سالیا اگے وی۔ توں تاں کہندی اسی بھائی فتح دین دی آں۔ تے بھائی فتح دین کولر آ؟ اوہ بندہ نہیں؟ بھائی اوئے۔ او میرا ناں، مینوں ننا کہہ لیا کر۔ ننا منا۔ پتہ کی گل آ، اسی ایتھے سارے ڈاکو آں۔ اسی بڑے پریشان آں ایتھے، ساڈی پریشانی دا کوئی حل کرو، سانوں اس عذاب چوں کڈھو۔ تے تسی ایہہ چھڈ کیوں نہیں دیندے؟ اسی چھڈ کداں دئیے، اسی کی کریے؟ میں تے ایہدا چھڈاؤن نوں پھرن ڈیا، ایہہ میرا چھڈاؤن نوں پھرن ڈیا وا۔ پر اسی ایہہ کم چھڈن ہی نہیں ڈئے۔ اک دوجے نوں کہہ کے سوں جائی دا وا۔ سویرے میرا دل ذہن چ آیا کہ ہن چھڈ دیواں۔ ایہہ کہندا سی، چھڈیا ہی نہیں گیا میں۔ ایہہ کہندا سی میں ایہنوں چھڈاواں گا، اوہ کہندا سی میں ایہنوں چھڈاواں گا۔ میرا فیر ذہن ہی نہیں بنیا۔ میں کہیا ہن کتھے اپنے اسی آپ چاہندے آں کہ اسی کم چھڈ دئیے، ساڈا اینے ڈاکے مارن نوں دل نہیں کردا۔ کچھ لوک دین وی نہیں نا کچھ ڈئے۔ اس کر کے اسی کہندے کوئی کم وی بدل کے دے۔ اوئے، میری سے او تیری بھین دے، سمجھ، ماں دی۔ بھائی اوئے۔ ایڈی توں بھین، بھین دے ماں دی۔ ہن ایہنوں پتہ لگو گا جدوں ایہناں دا گٹر بند رہیا نا۔ تینوں آج آپ گھر میرا یپن کٹیٹا ہوا ہے۔ اج تینوں بڑے مزے آؤنے نیں۔ اج میرا ہتھ نہ روکیں۔ ایہہ گھر تیرا؟ جی جانو۔ کمرہ وڈا ہونا چاہیدا۔ میرا شعیب اختر ٹائپ ماحول ہے، میری سپیڈ بڑی ہے، تینوں میں دس دیاں۔ وہ گل تے ٹھیک ہے جانو۔ کمرہ کھلا ہے نا؟ بہت۔ او چڑیل دا بچہ، چڑیل دا بچہ۔ اوئے توں کتھے، ایہہ توں تاں کہہ رہی سی ساڈے گھر چ ہے ہی کوئی نہ۔ ہاں، جانو۔ شکلوں ہی خواتین بروکر لگدا سی۔ ایہہ بروکراں، اوئے ادھر آ، ایہہ منہ تے چڈیاں چ ہوندا، اورے آ ادھر۔ بچیا، کدے منہ چا کے آ گیا۔ ایتھے ایہناں نوں پتہ ہی نہیں بئی اج سٹاں پھیٹاں دا دن اے۔ چبل جلاون تاں۔ جانو، کمرہ وی کھلا ڈلا ہوئے گا۔ زیادہ کھلا نہ ہووے، مینوں پہلے ہی نہ ساہ چڑھا دئیں۔ اینا کو ہووے جیہڑا میں وی محنت کر جاواں تے تیرے کول وی ہو جاوے۔ السلام علیکم بی بی۔ وعلیکم السلام۔ اوئے، ایتھے بندے تے بندہ چڑھایا، کہیں آپ کانجر تو نہیں ہے؟ اینے بندے اندروں توں تے کہہ رہی سی ساڈے گھر چ آئے، توں کون ہے؟ میں ملازم ہاں ایتھے۔ نوکر پیشہ؟ ہاں جی۔ ذات دا نوکر تے موچی نوں جپھے۔ بے غیرتا کمینے، تیرا دور پھرے منہ۔ او بچیاں ویاہ لیندے او، وساؤنیاں نہیں آؤندیاں تہانوں، ہیں؟ کیوں، کی ہے؟ جدوں یپن کٹیٹا ہو رہیا نا، اتوں نہیں ہوئیدا ہوندا سی۔ ہیلو۔ جانو، کاہدی ٹینشن لے لئی؟ ایہہ نوکر نیں، ایہناں نوں منہ نہیں لائی دا۔ مینوں ایہہ فکر ہے نا، تیرے توں پہلے کتے ایہہ ہی نہ رگڑیا جاوے۔ ایہدی وی لچک ٹھیک ہے، میں سنیا۔ مینوں پتہ تیرا ماحول ٹھیک ہے یار۔ او نہیں ہے، نہیں۔ میں سنیا تیرے پٹاں تے وال وی کوئی نہیں، میں سنیا۔ مینوں جو دسیا گیا، میں اوہدے مطابق گل کرنی ہے۔ جانو، ایہہ ویکھو گھر، ساری پراپرٹی ساڈے دوواں دی اے۔ پیسے دی تاں ٹینشن نہیں، تیری یا میری، کوئی اک گل، دو گلاں نیں؟ مینوں دس۔ بے وقوف ہے، تہاڈے گھر چ کھان پین دا کوئی حساب کتاب؟ کیوں نہیں جانو، دسو کی کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ پیزا کھاؤ گے؟ ہائے ہائے، اج میں تہانوں شوارما نہ کھواواں، جیہڑا دوواں پاسے کھل جاندا، اتوں توں کھادی جاویں، تھلے توں چوپی جائیں۔ اوئے انجوائے، تیرا وی ڈھڈ بھر جائے گا بے غیرتا۔ او میں کھاندا ہی نہیں شوارمے، صحیح روٹی کھائی۔ توں کھاندا نہیں، توں صرف لینا ہے، مینوں پتہ تیرا۔ ہاں، لیا کے دے دینا۔ جانو، دسو کی کھاؤ پیو گے؟ دودھ پیو گے نا؟ اج سہاگ رات ہے، اج دودھ تاں بندا، جا دودھ لے کے آ۔ اچھا جی۔ چھوٹا لیائیں۔ چھوٹا، چھوٹا کیہڑا جان؟ چھوٹا بکری والا۔ دودھ چ پاؤنا کی اے؟ 1 ٹو 5 پا لیا جا۔ نکھتی دے بچیا، اوہدے وچ توں چھوہارے پا، اج تہاڈی بچی the death ہونی ہے، سمجھ آئی؟ چھوہارے پا کے لیا۔ چھوہارے۔ تے گل سن۔ ہاں جی۔ ملائی وی پائیں۔ ملائی وی پا۔ بدام وی پائیں وچ۔ بدام وی پا دینے۔ اوہدے وچ لاچی وی پائیں۔ لاچی وی پا دینے۔ کھنڈ وی پائیں۔ کھنڈ وی پا دینے۔ وچ اک گولی وی پائیں، ایہہ مینوں ہضم وی ہو جاوے اینا کچھ۔ جا لے کے آ جلدی نال۔ گولی وی پا۔ اچھا جانو۔ جی جان۔ مینوں اک گل دی سمجھ نہیں آئی۔ جی جان۔ توں ایڈی چھیتی مینوں پسند کیویں کر لیا؟ مینوں تاں منہ ہی کوئی نہیں لاؤندا۔ ایہہ ہویا کی ہے؟ جان، عشق ہے نا۔ اچھا، عشق ہے؟ ہاں جی جان۔ میرے نال؟ جی جان۔ سلونا سواد چاہیدا ہے، نمکین خاوند درکار ہے تینوں، ہیں؟ جان۔ اچھا، اچھا جانو، پہلے کوئی تہاڈی کسے دوست دودھ گرم کر کے وچ چھوہارے پا تے، ہائے ہائے۔ اوہدے وچ بدام پا تے، ہائے۔ اوہدے وچ لاچیاں پا تیاں، ہائے ہائے۔ اوہ چ چینی پا تی، ہائے۔ اوہ چ کھوپا پا تا، کھوپا وی۔ اوہ چ گولی وی پا تی آ۔ جدوں کاڑھ کاڑھ کے کلو رہ گیا نا، ہاں۔ اوہ ڈل گیا جی۔ اوہ 1 ٹو 5 دا چکر تے تہاڈے ولوں ڈل گیا۔ ایداں کرو، ہن آن کے چٹ لوو۔ تہاڈے گھر دودھ رڑھ جاوے تے چٹدے ہوندے ہو۔ اج فیر میں بڑا رڑھنا ای تے چٹنا توں۔ او توں بار بار کیوں آ رہیا؟ تیرے کول نہیں دودھ لیا جاندا تاں نہ لیا۔ چبل جے میں ساڈے ساڈے وی ڈسکس the ناں نہ خراب کر۔ جی چل۔ پہلا بندہ جیہڑا میرے توں چوری ڈسکس کرن ڈیا۔ نہیں تے ایہہ سارے میرے سامنے نہیں کردے، بی بی جی دساں ایہناں نوں۔ ہاں، بالکل۔ اوہ تیریاں بھیناں ہوندیاں نیں، ایہہ تیری لگدی کجھ نہیں، سمجھ آئی؟ تیرے سامنے میں شریکاں دے سامنے گلاں نہیں کردا، سمجھ آئی نا؟ ہاں۔ جان۔ جی جان۔ مینوں صرف تسی چاہیدے سو۔ بس ٹھیک ہو گیا جان۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اس گھر دے وچ ہی اسی رہنا۔ کمرہ تیار ہے؟ کاہلی ہے، کاہلی، ٹیسٹ دی کاہلی ہے۔ مزہ لینا چاہندی پئی اے۔ چلو فیر سہاگ رات نوں ہتھ پائیے۔ چلو جان۔ ہائے میں صدقے، اج میں تینوں کھلارا پا دینا تیرا، یقین کر۔ ویہلا ہی اے؟ آہو۔ آ جا، اونی دیر نوں کپڑے بدلدی، تینوں میں بھگتا دیواں، آ جا۔ جا پرے۔ پتہ نہیں کتھوں آ گیا۔ اوہ تاں موچی آ، چلو گنڈھ گنڈھ لئے گا۔ جو حشر ہوئے پئے نیں اس کمرے دے، اللہ معافی دیوے، سمجھ نہیں لگدی ایتھے ہونا کی آ۔ صاحب ہوریں جیہڑے نیں اپنیاں بڈھیاں جیہڑیاں گانہہ ویاہی جاندے آ، مینوں ایہہ نہیں سمجھ آؤندی بئی بڈھے امرے ویاہ کیتا کیوں؟ سیانے کہندے بڈھی عمرے دا ویاہ تے ٹرالی تے لگی ٹیپ لوکاں واسطے ہوندی آ۔ ایہہ اوہی کم ہویا پیا۔ وعلیکم السلام۔ کدھر؟ سدھا ہی۔ میرا مطلب کدھر آیا؟ ایدھر۔ باہر چل، کوڑا باہر پیا اے، چل۔ بکواس کری جان ڈیا۔ ایدھرلا کہ ایدھرلا؟ ایدھرلا۔ ایدھرلا؟ آہو۔ پاگل جیہا منہ چک کے چلا وڑیا۔ ایدھرلا؟ آہو۔ تہاڈا کوڑا شناخت کرا رہیا کہ عورتاں تہاڈیاں اچھیاں نہیں۔ اوہ جیہڑا وچ میٹیریل پیا نا، ہاں، آتشی عورتاں دا۔ ایتھوں ثابت ہویا کہ تہاڈیاں عورتاں بڑیاں جنبشی آ۔ اوئے اوہ بولن ڈیا، اوہ بھونکن اوہ ڈیا ای۔ میں سو سندا پیا چول دی۔ توں تاں کہندا سی اسیں جوائیاں نال بحث نہیں کردے۔ اوہ بھرا ای میرا۔ پہلے ایہی ہوندا۔ اوئے ایہہ کی کرن گیا ایدھر؟ کتھے آیا میں؟ اوئے ایں نہ کریں، اوئے ایں نہ کریں ایتھے۔ سالیا گھڑی کو بعد ایں کرنا پینا اے۔ بالکل ایتھے کریں ہن۔ میرے کول ہو جانا۔ ایں نہیں ہونا تیرے کول۔ اسیں خوراکاں کھادیاں۔ کیہڑی خوراک کھادی توں اوئے؟ اوہ مخصوص ایریے جدوں گرمائش آؤندی اے، فیر کولنگ منگدا۔ اوئے، اوئے۔ اوہو۔ سوہنے پرے کر۔ کیہڑے بھلے لائے ایتھے توں؟ جے کہواں لائے آ، اک پلیٹ تے آ بھلا پا کے۔ بیٹا چبدا رہیں۔ بس بس، زیادہ بڑبڑ نہ کر، ایویں بکواس کری جا رہیا ایں۔ بندہ دفتروں لیٹ ہو جائے، کم توں لیٹ ہو جائے، سکولوں کالجوں لیٹ ہو جائے، ڈرامے تے لیٹ آؤنا کفر آ۔ چھ گانے لنگھ گئے آ، آہ کڑیاں دا بھرا پیسے لین کھڑا ہونا۔ چولا ایہہ اے۔ اوہ اوہناں نے کیہڑا من لیا؟ من، بکواس کیوں کردا پیا؟ ایہہ ڈرامے چ لکھیا اے؟ سیانے سچ ہی کہندے آ۔ کی کہندے آ؟ اپنے سیانیاں نوں پچھو، مر گئے کنجر۔ او توں کی آ؟ کالیا ایہہ اے۔ اوئے، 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 تینوں میں کہیا نہ جھاڑ ایتھے۔ نہیں جھاڑنی۔ پتہ کی گل آ؟ کی گل آ؟ اس ایریے چ نا آتشگی بہت آ، جیہدی وجہ نال مینوں تھوڑا جیہا نا ہوا دا سہارا لینا پیندا۔ پر ایہنوں ہتھ نہ لائیں توں، ایہہ تاں میں دس دتا۔ توں لا لا، نالے کھیلدا رہیں۔ کنے بچے آ تیرے؟ میرے ماشاءاللہ پنج بچے آ۔ اوہ ڈرامے دے چاء چ وی جھوٹ نہیں چھڈدے۔ کی مطلب؟ توں تے کہندا سی دو بلے دے سی، اوہ ہفتے والے دن لے گیا۔ اوئے، او بھائی، کیہڑا بلا، کیہڑا کتا؟ بکواس کری جان ڈیا ایویں اپنے نال ای۔ میں کہیا تیری والدہ کی کردی؟ کہندا ڈاکٹر آ۔ میں کیہڑے شعبے چ؟ کہندا فزیوتھراپی۔ ایہدے محلے جا کے دیکھیا، ڈھڈ ملدی آ۔ ہن جھوٹ بول کے منہ کالا کراواں؟ او اللہ معافی دئیں۔ اوئے اگے کنا کو کالا ہویا آ، ویکھ۔ کداں باجی، شاناں دا ویاہ کرتا؟ او کیہڑی شاناں اوئے؟ تیرے توں چھوٹی۔ دھیاں بھیناں سب دیاں سانجھیاں بھائی، کردار اپنا اپنا۔ ہاں۔ باجی شاناں جدوں چھیویں سی نا، سانوں اللہ دے کماں چ بولنا نہیں چاہیدا۔ دو بچے اودوں سی۔ سالیا، کیہڑیاں گلاں کری جان ڈیا میرے نال توں؟ لڈو دی امی۔ او کیہڑا لڈو اے؟ بھانجا تیرا۔ او میں تھپڑ مار کے اپنا ہتھ لویڑ لینا میں۔ بکواس کری جا رہیا۔ توں اینا غصے دا جدید آ، اک دو گالاں کڈھ لے فیر۔ گالاں کڈھ لے، تیرا منہ ای گال ورگا، ایہہ کنا کالا سیاہ پیا اے۔ اوہ کنا کالا ہونا اے۔ ہن تیرے درشن لئی سجے کھبے چاندی دے ورق لوا داں؟ بکواس کیتی نا، اگوں میں دند تیرے بھن دینے میں۔ ابو دا سنا اپنے دا۔ ابو ٹھیک اے میرا۔ پتہ لگ گیا؟ یونین کونسل درخواست دتی سی نا، مہینے تک پتہ لگنا سی۔ اوئے گھر ای ٹھیک اے ماشاءاللہ اوہ۔ لیکن تیری والدہ نوں سلام۔ اوہ کیوں؟ سادگی پسند۔ الحمدللہ۔ ایڈی سادہ، تسی یقین کرو، میں کدی اوہدے کپڑے پائے دیکھے ای نہیں۔ ہاں جی۔ اوئے، اوئے، اوتھے عیدی دے کے آئے سی مرنیا۔ ایتھے کی بکواس کرن ڈیا آں۔ گھر جا کے 2000 روپیہ وی دے کے آیا جا کے۔ ایہہ لو کہندا، تے جدوں چلدا ای اودھر دو آ، میں تین کداں دے داں؟ اوئے، اوئے، تمیز نال۔ تمیز اے، توں کی اے؟ میرے ابو فوت ہوئے آ۔ یتیماں تے ہتھ رکھی دا۔ میں باہر جانا۔ تے جا فیر، آیا کیوں آ؟ باہرلے ملک جانا۔ اچھا، باہرلے ملک جانا۔ پیسے کنے تیرے کول؟ پیسے تیری دعا نال، میں دسنا نہیں، فیر لوک تعویذ دھاگہ کراندے آ۔ تیرے تے کیہنے تعویذ دھاگہ کرنا اوئے؟ توں تے آپ کالے علم چ ہویا ایں۔ پیسے بہت آ۔ کنے کو پیسے تیرے کول؟ میرے پاپا نے کدی مینوں دسیا نہیں، لیکن ہیگے آ۔ 20 کو لکھ روپے ہیگا؟ 20 لکھ روپیہ؟ ہاں۔ واہوا ای غریب لگدا توں، جیہنوں 20 لکھ تینوں بڑی اماؤنٹ لگدی اے۔ ساڈے جیہڑے مال ڈنگر دا پٹھا دتھا نا، ہاں، ہاں۔ پراڈو تے آؤندا۔ اوئے، خیر آ، خیر آ۔ اچھا جی۔ تے 20 کو لکھ روپیہ دیو، تہانوں جیہڑے ملک کہندے اوتھے تہانوں بھیج دیاں گے اسیں۔ کچے گوجرے دا ہے پاسپورٹ؟ لو فیر لو۔ ادھر آ، چاہ چو پلاواں تینوں میں۔ ساڑا کتھوں کچا گوجرا۔ ایہہ کون، کی ہویا؟ ایہہ میرے چاچا جی نیں۔ تے جانو، ایڈی لیٹ آئے تسی، خیر سی؟ ہاں جی جانو۔ او تہاڈی بھین دا کھڈا پاڑیا، جاؤ چلے جاؤ۔ جانو، میں تیرے نال بڑی محبت کردا۔ جانو۔ میرے نال وڈی تیری اپنی اے۔ میرے نال وڈی تیری اپنی اے۔ تے باقی تیری تے گل ای نہیں کردے۔ مینوں پتہ میں جدوں منہ اندر کردی کی کر رہیا۔ نہیں، نہیں، اوہ میں بھائی نوں کہہ رہیا۔ جانو۔